جیہڑے کم ہن نی یار رقیباں دے، اوئے اوہ سجن کریندے رہ گئے۔ اوئے بھا لا کے ساڈیاں جھوپڑیاں نوں، او ہتھ پیر سکیندے رہ گئے۔ اوئے آ ویکھ توں شاکر، او بدلے پانی دے، اوئے پٹرول چھڑکیندے رہ گئے۔ او دس ہویا ناراض کتھوں، تے وعدہ یا دو دناں دا، اوئے آن ملیا سال پچھوں۔ دوہڑے، ماہیے، ٹپے، ایہہ تے انسان دے دل دے وچ اک حب ہے، اک مجبوری ہے، اک شوق ہے، بڑا کچھ ہے جی۔ اج تہانوں دسنا ایہہ چاہنا کہ جیہڑے ساڈے ملک دے حالات ہن نا، پاکستان دے اس ٹائم، PTI دی پہلے جناب حکومت آئی، کہندے ہن عمران خان نے تبدیلی لے آندی، تے او اپنے معاہدیاں تے ناکامیاب ہویا، کچھ مہنگائی ہو گئی۔ دوستو، اودوں تبدیلی آئی، ہن غریب واسطے شرمیلی آ گئی ہے۔ مر تھاں تے گئے آں جی۔ تسی ہن ویکھ لو کہ اج توں پہلے ایڈے ایڈے ہوندے سے تے آج وڈیرے گل کردے ہن، اٹھو یار، کرو جانے آں۔ او پیو کوئی کتے کوئی بھکھ نال ہی مویا ہی۔ دوستو، ہن او ٹائم آ گیا جے، ہن لوک بھکھے مرن ڈئے۔ ایدھر ویکھ لو، سندھ لے بال بچے، کوئی دوائیاں توں مر رہیا، کوئی روٹی توں مر رہیا، کوئی کیویں، کوئی کیویں۔ میری نویں حکومت واسطے اپیل ہے کہ کم سے کم جیہڑا آ آٹے دا تے کنک دا سلسلہ چلدا پیا ہے، اوئے ظالمو، او 4200 توں کنک دا من ہو گیا ہے، 120 روپے آٹا ہو گیا۔ او کوئی زہر دیو، کوئی سانوں زہر دیو، ساڈی جھولی نے، کوئی زہر دیو، بالاں بچیاں نوں کھوا کے، کھا کے اسی فارغ ہو جائیے۔ او اسی کیہڑے پاسے جائیے؟ او 120، 30 روپے آٹا لیا جاندا ہے۔ او جے جیندے پنج بال ہن، 3 کلو آٹا گجدا ہے۔ او 3 کلو تے بندا جے 500 دا۔ او کتھوں لیاویے تے کتھوں انہاں نوں کھواویے؟ خدا دا ناں نے، اے میاں کم جیہڑا، بھاویں گورنمنٹ نوں خرید کے دینی پوے، بھاویں گورنمنٹ نوں خسارہ آوے، جس حال وچ وی غریب نوں خوش کرو تے غریب دیاں دعائیں لوو۔ آ اک کم میاں صاحب چھڈ دیو، میاں شہباز شریف صاحب۔ اگر کوئی غلطی ہو گئی ہووے تاں میں معذرت چاہنا، میرے اج دل دے وچوں آواز نکلی۔ اے میاں صاحب، کم نہ کرو۔ گھیو نوں ویکھ لو اگ، دودھ نوں ویکھ لو اگ۔ اوئے آلو نہیں لے سکدا غریب آدمی، 150 توں آلو ہوئے ہوئے نے۔ اوئے اسی کیہڑے پاسے جائیے؟ کوئی راہ تے دس جا، اسی جاویے کیہڑے پاسے؟ ہن ایتھے گوہرا کھٹنا، ایہہ ساڈے اختیار ہے میاں، اسی وچ وڑ کے بالاں بچیاں نوں دفن کر دینے آں، بغیر جنازہ، بغیر دعا، بغیر، اسی میاں ختم ہو جانے آں۔ پاکستان زندہ باد۔ کچھ غریباں تے خیال کرو۔